اگلی رات آئی نا تے خولی جڑا یزید دا فوجی سی جنہیں امام علی مقام نو شہید کیتا تے آپ دی گردن مبارک تن تو جدا کیتی خولی کہہ لگا کہ قریب ہی میرا پنڈے تے اج رات حسین دا سر مینوں دے دیو میں نال لے جاواں نالے حفاظت ہو جائے خولی امام حسین دا سر لے کے ادھی رات ویلے گھر پہنچیا تو انہیں دائیں با ویکھیا کتھے رکھاں سارے بیوی بچے ستے انہیں اپنے تندور دا ڈھکن اٹھا کے امام حسین دا سر تندور وچ رکھ دے اور لانتی جا کے کمرے چلے گیا کربلا دا واقعہ سننا والے ہو میں کیڑا درد کراں او کیڑا ظلم ہے جڑا یزیدیاں نہیں کیتا تے او کیڑا صبر جڑا حسین نے نہیں کیتا امام حسین دا سر اقدس تندور چلا کے سو گیا کتابہ چ لکھیا کوئی بیوی تہجد گزار تے بڑی نیک اور اسی او تہجد پڑھن اٹھی انہیں ویکھیا تندور چ شولے پہ نکل دے انہوں خیال آیا میں تے راتی تندور بجھا کے ستی ساں انہیں دوڑ کے آکے تندور دا ڈھکن اٹھایا تے ویکھ کے حیران رہ گئی اے تندور وچ اگ نہیں پی بالدی حسین دے متھے چ نور دیاں لاٹاں پیا نکل دیا انہیں جلدی جلدی ان نکال کے تے زلفاں سواریاں تے روے انہیں دائیں بائیں دیکھیا سرے حسین کتوں آئے نوجوانوں کمرے چ گئی دا شور ستا دے منہ تے تھپڑ مار دیے تھپڑ مار کے کہن لگی بے ظالماں کتوں آیا ہے کہن لگے میں حکومت باغیاں نال جنگ کر کے آیا ہوں کہن لگی بے لعنتیا لیکن نو باغی پہ آیا آخنا کہن لگی بے لعنتیا ویخ حضرت سیدہ خدیجہ آیانی او بیخ ساڑے گر سیدہ زہرا روندیا آیانی او بیخ سیدہ آمینہ آیانی او بیخ حضرت بی بی اسیہ روندیا آیانی انہیں اٹھ کے آگیا کی میں دیا گلنا کرنی ہے میں سون دے کہن لگی بے ظالمان بے بیخ ماں حسین ملنے آئی آؤ بے حسین دی نانی ملنے آئی آؤ بے حسین دا نانا آئی خلی اٹھ کے بیٹھ گیا کہن لگا تو حسین کی میں جانا نہیں آئی تو تے کدے حسین ویکھے آئی نہیں کہن لگی میں پچھلے سال حج کرنا مکے گئی میں حجر اسود نو چمن گئی رش بڑا سی اچانک لوگ حجر اسود نو چھڑ کے دوڑ گئے ایک نوجوان کعبے دے اندر آیا لکھیو دے قدم چمن لگ پے میں کیا حجیو حجر اسود چم کے انہوں کیوں چم دے لوگاں نے آکھیا بی بی تینوں نہیں پتا کون ہے میں پوچھا مینوں نہیں پتا کون ہے لوگاں نے آکھیا محمد دودرا حسین حجر اسود نو نبی ایک بار چمے انہوں محمد نے 8 سال چمیا نوجوانوں جدو امام علی مقام دی شہادت ہو گئی تے میرے امام علی مقام دی شہادت دے بعد جدو ایک قافلہ ٹریا میں ہون قافلہ جلدی جلدی اج ٹورن لگا چکے وقت ہو گئے امام علی مقام دا قافلہ جدو کوفے دے بازار چ گزریا نا اج صبح مظہر محبوبی صاحب نے مینوں آکھیا کہ حضرت بی بی فضہ دی کو گل ضرور سنایو اور رسول اللہ دے خاندان تے میرے نبی دے پتراں نوں پالن والی حضرت بی بی فضہ رضی اللہ تعالی عنہا نوجوان جدو کوفے دے بازار وچوں شہیدہ دا قافلہ گزریا نا تے اچانک ایک مائی وڈیری سکی روٹی دے 2 ٹکر لے کے نا تے اپنے گھر چوں نکلی سیدہ زینب سلام اللہ علیہ دے قریب آ کے کہنے لگی کہ بیٹی تو بھوکی لگنی ہے قیدن لگنی ہے مسافرہ بھی لگنی ہے تے اے روٹی کھا لے اے او زینب ہے جڑی حضرت عبداللہ بن جعفر دی بیوی ہے او عبداللہ بن جعفر جڑا مدینہ دا سب تو امیر تاجر ہے نوجوانوں اے او زینب ہے جدے بوے تے ہر ویلے مگتے دی کتاراں لگیاں رہندیاں نے پر اج پردیساں وچ سکی روٹی دے ٹکر مائی نے کیتے نا تے سیدہ زینب رون لگ پئیاں تے رو کے تے ہٹا کے فرما دیا اماں اسی کو منگن والے ہیں اسی تے ونڈن والے ہیں اسی تے ونڈن والے ہیں مائی بڑی حیرت نہ دیکھ کے کہنے لگی بیٹی تو کون ہے تو کون ہے فرمایا اماں جڑے قیدی تے پردیسی ہون نا انہاں دیاں ذاتاں تے نہیں نہ پوچھی دیاں مائی رو کے کہنے لگی بی بی میں تینوں اس واسطے پوچھنی ہاں کہ مینوں تیرے وچوں مدینے والی زہرا دی خوشبو پئی آندی ہے اج انہیں مہینیاں دے بعد پردیساں چ ماں دا نام سنیا سیدہ زینب رون لگ پئیاں رو کے مائی دے قریب بیٹھ گئیاں تے کوفے دی گلی چ بیٹھ کے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے تو کیویں جاننی ہے
مائی کہنے لگی بیٹی کی تساں جدو جبان سے مدینے بسدی رہی میں سیدہ زہرا دی نوکرانی رہی سیدہ تے برتن دھوندی رہی حضرت سیدہ زینب روئی جا رہی مائی کہنے لگی ایک دن میں سیدہ دے برتن پہ دھوندی ساؤ سیدہ نے فرمایا بی بی کتھے دے رہنے والی ہے میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہنے والی کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہی میں عرض کی دی سیدہ روندیاں کیوں فرمایا بی بی راز دیاں گلانے سیدہ نے فرمایا بی بی کدے بے لایا ہے گا ایک میرا کم کر دے ہوئی کوفے دیاں گلیاں جو ایک قیدیاں دا قافلہ گزرے گا انہاں نوں پیاس لگی ہوے گی انہاں نوں پانی پلا دیویں انہاں نوں بھوک لگی ہوے گی کھانا کھلا دیویں اے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کنڈ خالی تے ماما باجے محمد بخشا کون کرے رکھوالی فرمایا ایک قیدیاں دا قافلہ گزرنا ہے انہاں پردیسیاں نوں کھانا کھلا دیویں اج میں اپنے بیڑے تے بیٹھی سا اچانک اعلان سنیا قیدی پہ گزر دے نے مینوں سیدہ زہرا دی گلی یاد آ گئی میں دیکھیا گھر چ کھانا کوئی نہیں سکی روٹی دے ٹکر مل لے آئی سیدہ زینب روئی جا رہی فرمایا اماں انہاں بیلیاں دی کوئی ہور گل سناوا دے میں کہن لگی بیٹی کی دساؤ جدو میں مدینے بسدی رہی سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی میں انہوں لوریاں دیندی رہی سیدہ زینب چیخ مار کے رو پئیاں میں کہن لگی دی دھیر رونی کیوں ہے فرمایا اماں ذرا دھیان نال ویکھ لے میں زہرا دی اوئی بیٹی زینب مئی دیاں چیخاں نکل گئیاں کہن لگی ربا کیڑے دن وکھائنی جڑیاں نبی دیاں بیٹیاں دا کسے نے بازاراں چ کدے نام نہیں سی لیا اے یزیدی نبی دیاں دیاں نو قیدی بنا کے بازاراں چ لے آئے نے سیدہ زینب دے قدماں چ ڈگ پئی کہن لگی سیدہ ہے میں کوفے دی رہن والی ہوں پر میں کوفی نہیں انہاں کوفیاں نو اللہ غارت کر دے وے سیدہ میں تیری ماں دی نوکرانی ہوں سیدہ انہاں لی دے بدعا کریں میرے لی دعا کر جایا جی سیدہ زینب نے جولی پھیلا لئی عرض کی تھی ربا اس مائی نے پردیساں جسانو اپنا پرونا بنایا ہے جدو معاشر دا میدان آوے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدماں چی روح پرواز کر گئی اے ملک جی نہ تھی شرما کر دے تے رب کر آیا ہے بڑے آیا قیدی بن کے شام نہ چلی او علی دیاں جاواں اے بی بی زینب قیدن بنے کے تے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی قافلہ کوفے دی گلیاں چ گزریا ابن سعد ابن زیاد کے دربار چ ہو کے جدوں ملک شام ول ٹرے نا توجہ ایک جنگل چ گزر ہو رہا اچانک جنگل دے اندر نا
رات ادھی دا ویلا تے جڑا امام حسین دے سر اقدس والے نیزے دی حفاظت کردا سی نا، اسی یزیدی دا نام سی ابو الخنوق۔ ابو الخنوق کہندا کہ میں رات نو جنگل دے اندر ویکھیا تے ایک عمارت عیسائیاں دا گرجا ہے، اوتھے ایک پادری عبادت پہ کردا ہے۔ کہندا میں امام حسین دا سر اقدس دا نیزہ اس طرح دیوار نال لگا کے لیٹ گیا تے خواب وچ ویکھیا کہ فرشتہ آ رہے ہیں تے کہندا رستہ بنا دیو، نانا دوترے نو ملن آ رہا ہے۔ ابو الخنوق کہندا میں بھی خواب وچ اٹھ کے کھلو گیا، کملی والے قریب آئے تے میں فرشتے نو آکھیا میں بھی نبی پاک دا امتی ہاں، میں بھی زیارت کرنی۔ انہیں منہ تے تھپڑ ماریا، تھپڑ مار کے کہنے لگا نالے نبی دے پتر نو مارنا تے نالے نبی دیاں زیارتاں مانگنا۔ تھپڑ ماریا فرشتے نے تے اس ابو الخنوق دی اکھ کھل گئی۔ انہیں ویکھیا کہ جس طرف فرشتے نے تھپڑ ماریا او دا سارا چہرہ جل گیا، سڑ گیا۔ سامنے ویکھیا تے کہ بابا کھڑا ہے، پوچھدا بابا جی کون ہو؟ تے بابا امام حسین دے سر اقدس والے ویکھ ویکھ کے آکھے اے کون ہے جڑا نیزے تے بھی قرآن پڑھی جا رہی ہے؟ ابو الخنوق لانتی یزیدی کہنے لگا کہ اے ساڈی حکومت دا باغی سی، اسی انہوں معاذ اللہ قتل کر کے آئے ہیں۔ تے او بابا بول کے کہنے لگا تیرے چہرے تے لعنت پئی وسدی تو تے چہرے تے نور دی بارش ہو رہی، تو انہوں باغی پیا کہنا تے منوں تے انج لگدا جو میں مسجد نبی دا کو نمازی ہے، اور منوں مسجد نبی دا کو نمازی پیا لگدا ہے۔ او ظالمہ دس کون ہے؟ ابو الخنوق کہنے لگا کسی نو دسینا اے ساڈے نبی دا پتر ہے تے اسی انہوں شہید کر کے لے کے جا رہے ہیں۔ او پادری او بابا کہنے لگا کہ اگر میرے کو زندگی دی ساری دولت لے لو تے اے سار اج دی رات مینوں نہیں دے دیندا؟ ابو الخنوق نے آکھیا اساں تے دولت واسطے شہید کر دیتا ہے، جے دولت دے میں تے اسی سر دینے پہ تیار ہاں، ایک رات صبح فجر دی اذان تک دیواں گا۔ نوجوانوں انہیں 12,000 یا 12 لکھ درہم تے دینار سے سودا کر لیا۔ انہیں سر حسین جدو دیتا نا، وہ پادری نے ساری برادری تے سارے گھر والے کٹھے کر لے، امام حسین دا سر اقدس تھالے چ رکھے، انہیں پانی مگوا کے تے حسین دی زلفاں جو کربلا دی ریت صاف کی، چہرہ انور تو خون صاف کیتا۔ میرے حسین دے لباں چو قرآن دی تلاوت جاری ہے تے لباں چو آواز آ رہی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ۔ میرے حسین قرآن پڑھ رہے، اوہ میں قرآن پڑھا تو انہوں لطف آؤں ہے، کوئی قاری قرآن پڑھے لطف آؤں ہے، تے جدو حسین پڑھے میں تے تسا تے کسے حافظ کول، کسے قاری کول، کسے عالم کول پڑھے آئے، حسین نے تے اس امی کول پڑھیا جڑی امی نے محمد تو پڑھے ہوئے۔ حسین جدو قرآن پڑھ دے ہومن کی عالم ہوئے گا۔ اس پادری نے سارے حسین نو غسل دے کے نہ تے او اچھی جگہ رکھ لے تے برادری کٹھی کر کے سامنے بہ گیا، ساری رات حسین قرآن پڑھ دے رہے تے پادری سندا رہا۔ صبح فجر دی اذان ہوئی تے ابو الخنوق نے دروازہ کھڑکا کے آکھیا سر حسین واپس کر، نال درہم تے دینار دتے نا تے نالے سر حسین دتا نا پادری نے تے نالے سر دے تے نالے محمد دا کلمہ پڑھے۔ ابو الخنوق بڑا حیران ہو کے کہنے لگا تینوں کلمہ کنے پڑھا ہے؟ کہنے لگا ظالمہ تو تے کسے کلو سن کے پڑھیا، میں نے راتی حسین دا نانا آپ پڑھا کے گیا، سانو آپ نانا پڑھا کے گیا، حسین دا نانا آپ پڑھا کے گیا، کیونکہ میں حسین نال پیار کیتا ہے، جڑا پیار حسین نال کرے نا انہوں نانا انجی نوازن واسطے آندھا ہے۔ حسین نال پیار کر دینا پیار، ہر سال ذکر حسین دی محفل سجا دینے، یار کی اے دو ترے نال پیار کر دے ہون گے تے نانا نہیں انہاں نال پیار کر رہا ہوئے گا۔ سچے بڑے سیانے نے انہاں قیامت نو نبی پاک دی شفاعت لیندہ راہ سدھا کر لیا، انہاں اپنے ماپیاں دی بخشش دی راستے سدھے کر لے، کیونکہ انہاں ذکر حسین دی محفل سجا لئی۔ نوجوانوں وہ جڑو درہم تے دینار لے کے تقسیم کرن لگے تے وہ سارے پتھر بن گئے، وہ درہم تے دینار پتھر بن گئے، نہ دنیا رہی نہ دین رہا۔ اگلی رات آئی نا تے خولی جڑا یزید دا فوجی سی جنہیں امام علی مقام نو شہید کیتا تے آپ دی گردن مبارک تن تو جدا کی تھی، خولی کہنے لگا کہ قریب ہی میرا پنڈے تے اج رات حسین دا سر منوں دے دیو، میں نال لے جاواں، نالے حفاظت ہو جائے۔ خولی امام حسین دا سر لے کے ادھی رات ویلے گھر پہنچیا تو انہیں دائیں با ویکھا کتھے رکھاں، سارے بیوی بچے ستے، انہیں اپنے تندور دا ڈھکن اٹھا کے امام حسین دا سر تندور وچ رکھ دے، وہ لانتی جا کے کمرے چ لیٹ گیا۔ کربلا دا واقعہ سنن والے ہو، میں کیڑا درد کراں،
کیڑا ظلم ہے جڑا یزیدیاں نہیں کیتا تے او کیڑا صبر جڑا حسین نے نہیں کیتا امام حسین دا سر اقدس تندور چڑھا کے سو گیا کتابہ چ لکھیا کو دی بیوی تہجد گزار تے بڑی نیک اور اسی او تہجد پڑھن اٹھی انہیں ویکھیا تندور چ شولے پہ نکل رہے انہوں خیال آیا میں تے راتی تندور بجھا کے ستی ساں انہیں دوڑ کے آ کے تندور دا ڈھکن اٹھایا تے ویکھ کے حیران رہ گئی اے تندور وچ اگ نہیں پی والدی حسین دے متھے چ نور دیاں لاٹاں پیا نکل دیا انہیں جلدی جلدی ان نکال کے تے زلفاں سواریاں تے روے انہیں دائیں بار دیکھیا سر حسین کتوں آئے نوجوانوں کمرے چگئی دا شاور ستا دے منہ دے تھپڑ مار دیے تھپڑ مار کے کہنے لگی بے ظالماں کتوں آیا ہے کہنے لگے میں حکومت باغیاں نال جنگ کر کے آیا ہوں کہنے لگی بے لعنتیا لیکن انہوں باغی پہ آیا آخنا کہنے لگی بے لعنتیا ویخ حضرت سیدہ خدیجہ آیانی او بیخ ساڑے گھر سیدہ زہرا روندیا آیانی او بیخ سیدہ آمینہ آیانی او بیخ حضرت بی بی اسیہ روندیا آیانی انہیں اٹھ کے آگیا کی میں دیا گلنا کرنی ہے میں نے شون دے کہنے لگی بے ظالمان بے خماں حسین ملنے آئی آؤ بے حسین دی نانی ملنے آئی آؤ بے حسین دا نانا آئی خلی اٹھ کے بیٹھ گیا کہنے لگا تو حسین نو کی میں جاؤنا نہیں آئی تو تے کدے حسین نو ویکھے آئی نہیں کہنے لگی میں پچھلے سال حج کرنا مکے گئی میں حجر اسود نو چمن گئی رش بڑا سی اچانک لوگ حجر اسود نو چھڑ کے دوڑ گئے ایک نوجوان کعبے دے اندر آیا لکیو دے قدم چمن لگ پے میں کیا حجیو حجر اسود چم کے انہوں کیوں چم دے لوگاں نے آکھیا بی بی تینوں نہیں پتا کون ہے میں پوچھے میں نہیں پتا کون ہے لوگاں نے آکھیا محمد دوترا حسین حجر اسود نو نبی ایک بار چمے انہوں محمد نے 8 سال چمیا محمد نے 8 سال چمے آئی کہنے لگی وہ لعنتیا وہ حسین نو شہید کر رہے ہیں وہ دنیا دے مال رہی کہنے لگی وہ لعنتیا حسین دی قدر پوچھنی آتے جا مکہ تے مدینہ جا کے پوچھ کہنے لگی انہوں قتل کر دیتا ہی اور ظالمات ہوتے حسین دی ظلف دے کے وال لے کے مدینہ ٹر جاندہ لوگاں نے تینوں سونے چو تول دینا سی وہ شہید کر رہے ہیں کہنے لگی جا میں لعنتیا تیرا میرا رشتہ ہی کوئی نہیں میں تینوں چھڑ کے جا رہی ہوں خالی اپنی بیوی دے پیچھے دوڑیا کہنے لگا تیرے چھوٹے چھوٹے بچے نے کتھے چلی ہیں بچیاں تے ترس کھا کہنے لگی میں لعنتیا تو محمد دے بچیاں تے ترس نہیں کھاتا میں تیرے بچیاں تے کھی کھاں میں نبی دے پتر ہی ذبح کر دیتے نہیں ظالمہ وہ بیوی باہر نکلی کہنے لگی میں قیامت نو سیدہ زہرا نو منہ کیڑا وہ کھانا ہے وہ بیوی چلی گئی میں کتابہ چ پڑھیا اس دن تو بعد اس عورت نو کسے دنیا چلی بکھیا انہیں جا کے کدرے جنگلہ چ ڈیرے لائے حسین دے نادیاں تسبیحاں پڑھ کے انہیں زندگی گزار دیتی میری ملت دے نوجوانوں خولی دی نہ دین رہا تے نہ دنیا رہی گھر بھی اجڑ گیا لہا کے سوے امام حسین دا سر اقدس جڑے بلے پیش کیتا ابن سعد نو میں اختصار نال عرض کرا جدو یزید دربار چ امام حسین دا سر لے کے گئے یزید اس ویلے اپنے تخت تے بیٹھا سی اپنے تخت تے بیٹھ کے تے چھڑی پہ لہراندے بڑے غرور تے تکبر دے نال امام حسین دا سر اقدس یزید دے سامنے تخت وچ تھال وچ پیش کیتا گیا نا انہیں اس چھڑی امام حسین دے ہونٹا تے ماری حضور دیکھ صحابی بیٹھے سن تڑپ کے فرمان لگے نہ مار نہ ہونٹن میں نبی نو چوم دیا ویکھے یزید کہنے لگا تو صحابی نہ ہو تو میں تیرے ٹکڑے کر دیں فرمان دے ظالمہ میرا ادب کرنا ہے تو ادب کر دے نہیں جڑا محمد دی زبان دے چوسے لیندا ہے امام زین العابدین بیڑیاں تے ہاتھ کڑیاں پہنا کے تے جدو یزید دے سامنے پیش کیتا گیا یزید کہنے لگا کون ہے بچہ یہ بالغ کے نہیں
آکھیا بالغ انی چھوٹی عمر سی زین العابدین چھوٹی عمر یتیمی بھی تے پیران چ بیڑیاں تے ہاتھاں چ ہاتھ کڑیاں میرے پتراں والے ہو تے مکی حسین دی اولاد تے حسین دے گھر والے دا سبق سناواں کہنے لگے بالغ بھی ہے کہ نہیں آکھیا بالغ ہے کہنے لگا کون ہے آکھیا حسین دا پتر دا نام علی ہے دا نام علی اوسط زین العابدین سجاد مظلوم کربلا کہنے لگا ایک کیوں بچ گئے انہوں بھی قتل کرو اس ویلے سیدہ زینب پردے چو بولی علی دی تھی علی دی للکار نال بول کے فرمان لگی زین العابدین دے سامنے آکے کھلو کے یزید نو فرمان لگی بے یزیدہ میں مدینہ تو کربلا تک آئی ہوں میں چپ رہی ہوں کربلا چ میرے ویر بھی ٹر گئے تھے میں چپ رہی میرے پتر گئے میں رب دی رضا سمجھ کے چپ رہی کربلا چ قیدن بن کے میں کوفے تک گئی میں چپ رہی کوفے تو قیدن بن کے میں تیرے ملک شام تک آئی ہوں میں سارا کچھ رب دی رضا سمجھ کے قبول کر لیا پر میں محمد دی دوتری تے زہرہ دی دھیاں تے علی دی بیٹی جاؤں فرما دیا نے جے کسے زین العابدین ہاتھ لگایا نا لانتی آئے دے بچو میرے نانے دی نسل ٹرنی فرما دیا ایک کوئی پھل رہ گیا محمد پاک جے اینوں کسے ہاتھ لایا نا کہ ہون میں چپ نہیں رہوں گی فرما دیا میں نو نہیں پتا قیامت کدوں آنی ہے پر تو زین العابدین ہاتھ لگایا کہ اینج دی چیخ مار کے بد دعا کرانگی قیامت آج ہی آ جاوے گی آج قیامت آئے گی جے کسے زین العابدین ہاتھ بھی لگایا یزید ڈر گیا کہنے لگا ایک بڑی بہادر خاتون ہے دسیا گیا کہ اے علی دی دی اے علی دی دی وہ جدی شکل اما خدیجۃ الکبریٰ اپنی نانی نال ملدی سی وہ جدا زہد تقوی امام حسن نال ملدا سی جدا صبر حسین نال ملدا سی کردار فاطمہ نال ملدا سی تے آواز تے کرج تے خطبہ علی نال ملدا اے او علی دی دی زین میری ملت تے نوجوانوں جنہ موقع تے عورتاں وین کر دیا انہاں موقع تے زینب سجدے کر دیا اس بہادر خاتون دی عظمت ملکہ تے کروڑا سلام کرو یزید امام زین العابدین ول ویکھ کے کہنے لگا تسی ہار گئے تے اسی جت گئے فرما کیویں کہنے لگا او ویکھ میرے نا دے نکارے تے ڈھول پہ وجدے نہیں میری فتح دے نکارے وج رہے تے میں تخت تے بیٹھا تیرے باپ دا سر میرے سامنے تھالے چے اذان دی آواز ہے اشہد ان محمد رسول اللہ میرے امام زین العابدین نے انج کر کے بیڑیاں چھنکا کے فرمایا اذان دینے والے تینوں محمد دی قسم اتنی چپ کر جا چپ کیتا تے آپ یزید نو فرمان لگے اے اذان تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا یزید تو گل نہ بنی کہنے لگا نانا تے تو ہٹ رہی ہے فرما پھر تو ہار گیا تو میرا حسین جت گیا کہنے لگا کیوں فرمایا میرا بابا کو تیرے تخت نہیں لڑے میرا باپ تو کسے پتھر نہ ٹھوکر مارے تخت بنا دے فرمایا جڑا محمد دے موڑیاں تے بیجو نے تیرے تخت تے بیٹھ کے کی کرنا ہے تے یزید کہنے لگا پھر لڑیا کیوں فرمایا تو چاہندا سا ساڑے نانے دی اذان بند ہو جائے میرا بابا چاہندا سی میرے نانے دی اذان ہوندی رہے فرمایا تیرے ڈھول کل بند ہو جانے آو ویکھ ساڑے نانے دا نکارا پیا وجدا ہے ساڑے نانے دا نکارا کل بھی وجنا ہے جب تک مسجد دے منار جو اذان دی آواز ہوندی رہے گی تو ہارے ہی رہے گا حسین جتے ہی رہے گا میری ملت نوجوانوں یزید ڈر گیا کیا لگا انہوں نے قید کر دیو امام زین العابدین یزید دے قید خانے تے جیل چ گئے نا تے اس ویلے آپ نے او قصیدہ لکھیا او عربی دا معروف قصیدہ فرما ان الطیار حسبا یوما الی ارض الحرم بلغ سلامی روزتا فیہا النبی المحترم آپ نے قید خانے چ فرمایا ہوائے جو تیرا مدینہ چ گزر ہوئے نا زین العابدین درنانے نو سلام آکھی ساڑھا حال سناویں اس ویلے زین العابدین نے کیا کی جو پکاریا نبی نو میں پنجابی جو ترجمہ کرا محبوبی صاحب کہہ رہے سنو ضرور سنائیو مدینے والموں کر کے زین العابدین کہندے نے یاد تیری دا مدیوہ بالیا یاد تیری دا مدیوہ
بالے آؤ ہن جنے جنے شام تو لے کے ہن تک بالے آئے ہاتھ کھڑے کر لو اکھیاں بند کر لو اکھیاں بند کر لو ہاتھ بلند کر لو گنبد خضرا دا تصور سارے کر کے مدینے دا رخ کر کے آکھو یاد تیری دیوا پالے آؤ یاد تیری دیوا پالیا آوی جا پلیل زلفا والیا آوی جا پلیل زلفا والیا اے زلفا والیا آوی جا پلیل زلفا والیا راج مک چلیا آوی جاؤ پلیل زلفا والیا آوی آوی ناچر لامی جان تیرے تو باری تو اے جان ایمان دلے دار تجھ بنا میں کس کاری آوی جا پلیل زلفا والیا شہ سوار چڑی کوٹھے تے میں اتری سین واری ان کی آجا کملی والیا تو جتے اوتے ماری آوی جا پلیل زلفا والیا اے زلفا والیا انہیں آوی جا پلیل زلفا والیا ہتھوں بات جدائی گزری یار نہیں مکھ کھایا مولا میں آئے رہو یار ملن داؤ اجے بیلا کیوں نہیں آیا آوی جا پلیل زلفا والیا